السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني
علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اللہ مالک اگے دعا ہے اللہ منو صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سبنا نو مولا کریم سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. اے جہان عارضی، اے زندگی عارضی ہے، جس وقت اے عارضی زندگی ختم ہو جائے گی اس تو بعد ایک ہمیشہ رہنے والی زندگی شروع ہو جائے گی. پھر زندہ ہی رہنا حتیٰ کہ موت میں بھی موت آ جائے گی. تو جیڑا انسان عارضی زندگی اندر اپنے رب دی عبادت کردا ہے، عارضی زندگی اللہ دی مرضی دے مطابق بناندا ہے، پھر ہمیشہ دی زندگی اللہ او دی مرضی دے مطابق بنا دیں گے. اور جیڑا انسان اس عارضی زندگی اندر اللہ دیاں نافرمانیاں کردا ہے، عارضی زندگی اندر رب نو ناراض کر لیندا ہے، پھر اگلی ابدی اور ہمیشہ دی زندگی اندر ذلت اور رسوائی دا سامنا کرنا پہ جائے گا. تو میرے بھائیوں اس زندگی نو رب دے نام لا دیو. حدیث پاک چاند ہے، آپ فرماندے نے
ایک انسان ایسا ہے وہ زندگی ہمیشہ یہ چاہتا ہے کہ بس میرا رب راضی ہو جائے، دنیا دی پرواہ نہیں کرتا، دنیا دے مال دی پرواہ نہیں کرتا، دنیا داراں دی پرواہ نہیں کرتا، ہمیشہ ایہو تڑپ لگی ہوندی کہ میرا رب راضی ہو جائے۔ نبی پاک فرماندے نے اے دنیا دی ناراضگی دی پرواہ نہیں کرتا، لیکن ایک وقت آندا ہے اے دنیا تو جا رہا ہوندا ہے، اے دے تے رب بھی راضی ہوندا ہے تے دنیا والے بھی راضی ہوندے نے۔ ایک انسان ایسا ہے ہمیشہ انہوں یہی تڑپ ہوندی دنیا والے ناراض نہ ہو جان، بس دنیا ہی دنیا کردا رہندا ہے، رب رسول دی پرواہ نہیں، نہ رب دی پرواہ ہے نہ او دے رسول دی پرواہ ہے، بس دنیا والے لوگاں دی پرواہ ہے۔ آپ فرماندے نے اے دنیا تو جا رہا ہوندا ہے، اے دے تے دنیا والے بھی ناراض ہوندے نے تے آسمان والا بھی ناراض ہوندا ہے۔ اس واسطے میرے بھائیو، اے عارضی زندگی اللہ دے رستے اندر گزار دیو، اللہ دی بندگی اندر گزار دیو۔ آج دے خطبہ جمعہ دی اندر ایک میں ایسے عظیم انسان، ایسی عظیم شخصیت اونا دا تذکرہ کرنے جنہاں نے اپنی زندگی اللہ دے دین واسطے وقف کی تھی، نبی پاک دی خدمت واسطے وقف کی تھی، اللہ نے دنیا اندر بھی مالا مال کر چھڑے آتے، قیامت دیاں کامیابیاں بھی لے چھڑیاں نے۔ اے سننا ذرا دھیان نال، اللہ پاک فرماندے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ اللہ پاک فرماندے نے کئی لوگ ایسے نے انہوں نے اپنی زندگی اللہ واسطے کھپا چھڑیے، اپنی زندگی دا سودا رب نال کر لیا، انہاں دی خاص وے اسی زندگی چ ایسے کام کر جائیے، ایسے کام کر جائیے کہ آسمان والا راضی ہو جائے، اللہ پاک راضی ہو جان۔ اللہ اکبر۔ اللہ جڑی ہستی دا میں تذکرہ کرن لگا ماں، گل ذرا پوری توجہ والی، آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ جدوں مدینہ پاک تشریف لے کے آئے، نبی پاک ہجرت کر کے مدینے آ گئے، سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، حضرت انس فرماندے نے میری عمر 10 سال ہے، 10 سال دی میری عمر، نبی پاک جدوں مدینے آئے، آپ فرماندے نے میری امی مینوں لے کہ نبی پاک دے کول آگی، گل سنیا جدرا دھیان نال، ماں جی ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ جناب انسوں لے کے نبی پاک دے کول آ جاندیاں نے، آ کے فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر لوگاں نے توانوں تحفے دیتے نے، تحائف دیتے نے، جیڑا بھی کوئی انصاری ملن واسطے آیا اپنی اپنی طاقت دے مطابق سارے تانوں تحفے عنایت کیتے نے، سارے تانوں تحفے پیش کیتے نے۔ اللہ دے پاک پیغمبر میں غریب ہاں، میرے کول ہور تے دین لی چیز کوئی نہیں، اللہ دے پاک پیغمبر آ میرے کول میرا چاند نالوں سونا بیٹا ہے جدا نام میں انس رکھے ہے، اللہ دے پیغمبر اے میرا بیٹا غلام اللبیب بڑا
بڑا عقل مند بڑا سیانا تے دنا اللہ دے پاک پیغمبر توانو تحفے اندر دین واسطے آئیاں اللہ دے نبی بیٹا میرا ہوئے گا خدمتاں تہاڈیاں کردا رہے گا غریبی دا عالم اور چیز کوئی نہیں انصاریاں تو انو تحفے دیتے نے ہر کسی نے اپنی بساط دے مطابق طاقت دے مطابق تو انو تحفے دیتے نے تے میرے کو ایک کوئی میرا بیٹا ہے اللہ دے پیغمبر اینو میں لے کے آگیاں تے تو اڈی خدمت پیش کر رہی ہیں اے میرا تحفہ قبول فرماؤ میں قربان جامان انہاں ماما تو اے نہیں غربت دے عالم بچے نو کہتے نوکری لوا دیاں کسے دکان تے لگوا دیاں نہیں بلکہ نبی پاک دی خدمت واسطے وقف کر چھڑے ہے کیسی آؤ ماما سن ایک جنگ دا موقع ہے ایک بی بی نبی پاک کو لے آئی جنگ واسطے سامان جمع ہو رہے ہیں تے اے بی بی دودھ پیندہ بچہ لے کے آئی گود دی اندر اٹھایا آندھی حضور اے بچہ میرا قبول فرماؤ آپ فرما دینے بی بی اسی جنگ لڑاں گے یا اس بچے نو سنبھالاں گے آندھی یہ سونے سنبھالن واسطے نہیں دے چلی اس واسطے دے کے جا رہی ہیں جدوں میدان جہاد جاؤ گے دشمن دا تیر تواڈے وال آئے گا اس میرے بیٹے نو اگے کر دیا جے اے شہید ہو جائے گا اللہ تواڈیاں حفاظتاں فرما رہے ہیں میں قربان جاواں انہاں ماما تو جنہاں نے اپنے لال نبی پاک دی خدمت دی اندر پیش کر دیتے نے اللہ اکبر اللہ جناب انس فرماندے نے جدوں میری امی جان مینوں لے کے نبی پاک دے کول آئی حضرت انس فرماندے نے میری امی نے اپنی چادر پھاڑ کے دو حصے کیتے نے گل سنیا جے ذرا دھیان نال فرماندے نے اپنی چادر پھاڑ کے او دے دو حصے کیتے نے ایک حصہ میرا تے بند بند دیتا ایک حصہ یعنی کہ میرے نیچے بند دیتا ایک میرے کندیاں تے پا دیتا اللہ اکبر اللہ سن لو نہ دراتے آنال اتنے غربت عالم دی اندر بھی ماں نے اپنے بچے نو کسے کاروبار تے نہیں لایا کسے دکان تے نہیں لایا کسے کام تے نہیں لایا اللہ اکبر اللہ میرے ویروں دعا کریا کرو اللہ ایسیاں غریبیاں بھی کسے نو نہ دے وے اللہ ایسا کسے نو غریب بھی نہ بنائے توبہ اللہ میری توبہ غربت دی اندر آ کے بندہ بڑے بڑے گناہ کر جاندے غربت دی اندر آ کے بندہ بڑے بڑے پاپ کر جاندے اے پچھلے دنہ تسی سنے آئے نا ایک نہر دی اندر باپ نے غربت تو تنگ آ کے اپنے 5 بچیاں نو نہر دی اندر چھوڑ دیتا ہے اللہ اکبر اللہ اے پچھلے ہفتے دی گالے میں لاہور دی اندر جا رہا سا نال ایک دوست سی رات دا ٹائم میں ایک اشارے تے گاڑی کھڑی ہوئی ہے ایک چھوٹا جا معصوم بچہ ہے انہیں ہاتھ دی اندر پھول پکڑے ہوئے نے دوڑ کے گڈی دے قریب آ گیا آ کے گڈی دا شیشہ نو کر دین بار بار نو کر دین خدا دی قسمیں میں منبر تے کھڑا ہاں اس پورے مجمع دی اندر ایڈا حسین کوئی بچہ نہیں بیٹھا جن حسین بچین پھول بیچ رہے ہیں لیکن پھولاں نالوں آپ حسین تے دروازہ نو کر کے آندے انکل جی اے میرے کو پھول خرید لو اسی انہوں 100 روپیہ دے دیتا میں کہا بیٹا پھول بھی لے جا پیسے بھی لے جا لیکن وہ دی غیرت اتنی ہے اس بچے دی اندر غیرت اتنی ہے آندے انکل جی نہیں تسی پھول لے لو اللہ اکبر اللہ میں کہا بیٹا پیسے بھی لے جا پھول بھی لے جا کسے ہور نو دے دیں آنا نہیں انکل جی تسی میں نو توفی اندر پیسے دے رہے ہو تے میرے والوں پھول توفی اندر لے جاؤ
انہیں پیسے پکڑے نے میں دور میں دیکھے تھوڑی دور اس بچے دا باپ بیٹھا جا کے اپنے باپ نو پیسے پکڑا دیندہ سردی دیاں ٹھنڈیاں راتاں اللہ اکبر اللہ میرے ویریو شکر کریا کرو رب دا اللہ نے عزت والی روٹی دے دیتی ہے شکر کریا کرو رب دا تواڈے بچے سکولاں اندر جاندے نے مدرسیاں اندر جاندے نے اپنی مرضی دا کھا رہے نے اپنی مرضی دا پی رہے نے نہیں تے میں ویکھیا پھلاں نو ویکھیا کہ رات دے ٹائم پھل ویچ رہے نے اللہ اکبر اللہ دائیں کسے اہل دل نے لکھیا ہے نا فرماندے نے اوے روگاں وچوں روگ ہے ڈاڈا جس دا نام غریبی کانڈ وکھا کے ٹر جاندے نے رشتے دار قریبی غربت دے دن بڑے اوکھے ہوندے نے حضرت انس فرماندے نے جدوں میری امی جان مینوں لے کے نبی پاک دے کول آئیاں تے اپنا دوپٹہ پھاڑیا اپنی چادر پھاڑ کے او دے دو حصے کر دیاں نے ایک حصہ میرے کندھیاں تے دے دیندیاں نے ایک حصہ نیچے بن دیندیاں نے نبی پاک نو آ کے آندیاں نے اللہ دے پاک پیغمبر میرے کول ہور تے شے کوئی نہیں تحفہ دین واسطے چیز کوئی نہیں حضور میرے والوں میرے دل دا چین قبول فرما لو اے میرا بیٹا تحفے اندر قبول فرما لو اللہ اکبر اللہ حضرت انس فرماندے نے ادو میری عمر یا تے 8 سال دی تے یا 10 سال دی اللہ اکبر اللہ فرماندے نے جدوں میری ماں دے کے جان لگی نا تے حضور فرماندے نے حضرت انس فرماندے نے نبی پاک نے میرے واسطے دعا کر دیتی اور ایک دوسری روایت حضرت انس فرماندے نے نبی پاک ساڑھے گھر ہیں داخل النبی صلی اللہ علیہ وسلم نبی پاک ساڑھے گھر تشریف لے ہیں تے میری امی نے آپ نو کھانے واسطے کھجوراں پیش کیچیاں کیوں پیش کیتا تے آپ فرماندے نے ماں جی میں روشے دار ہاں حضرت ام سلیم اور حضرت ام حرام اے دونوں پہنا نے تے نبی پاک دیاں رشتی اندر خالہ لگ دیاں نے اللہ اکبر نبی پاک کدے کدے ماں جی ام حرام دے گھر بھی جا کے سون جاندے کدے کدے جناب ام سلیم دے گھر بھی جا کے سون جاندے حضرت انس فرماندے نے نبی پاک ساڑھے گھر ہیں تے میری امی نے کھانا پیش کیتا آپ فرماندے نے انی صائمن میں روشے داراں تے نال نبی پاک نے دعا کر دیتی یا اللہ اس گھر دی اندر مال چ وی برکتاں عطا فرما دے جان چ وی برکتاں عطا فرما دے ماں جی ام سلیم فرما دیاں نے اللہ دے پاک پیغمبر ایک گل ہو رہے تے میں نبی پاک فرما دینے ہاں ام سلیم کیڑی گل کرنی چاہنیے فرما دیاں نے اللہ دے پاک پیغمبر میرے بیٹے انس واسطے بھی دعا کر دیو انس واسطے بھی دعا فرما دیو نبی پاک نے دعا کی تھی تے حدیث لکھے ہیں نبی پاک نے بڑی لمبی دعا فرمائی نبی پاک نے بڑی حقیقت نال دعا فرمائی تے اگے آپ فرماندے نے اللہم اکثر مالہ وولدہ وعتل عمرہ آپ فرماندے نے یا اللہ انس دے مال چ وی برکتاں پا دے اولاد چ وی برکتاں پا دے عرشاں والیا میں تیرا سچا حبیب دعا کرنا مان انس دی عمر چ وی برکتاں فرما دے حضور نے دعا کر دیتی مال دیاں دعاواں عمر دیاں دعاواں رزق سے برکت دیاں دعاواں تے ترجمہ کسی اللہ والے نے نبی پاک دیاں دعاواں دا اس طرح کیتا ہے فرماندے نے پاک پیغمبر ہاتھ اٹھائے تے منگیاں نیک دعاواں
حضور نے جناب انس واسطے کی دعا کیتیاں نے اللہ اکبر اللہ برکتاں دے دے انس دے تائیں آمن ٹھنڈیاں ہواواں شاءاللہ عمر جوانی امانے ننانس پیارا میں قربان جاواں جناب انس دی عظمتوں جنہاں واسطے نبی پاک دعاواں فرما رہے ہیں اللہ اکبر اللہ چھالا عمر جوانی امانے ننانس پیارا بخش دے مولا اس دے تائیں نالے قوم قبیلہ سارا نبی پاک نے جناب انس نو دعاواں دے دتیاں اللہ اکبر اللہ تے پھر اللہ پاک نے نبی پاک دیاں دعاواں کنیاں قبول فرمائیاں نے اللہ پاک نے دعاواں نو کیویں شرف قبولیت دے نال نوازیا حضرت انس فرماندے نے نبی پاک دیاں کیتیاں دعاواں انیاں قبول ہویاں انیاں قبول ہویاں فرماندے نے انصاریاں دی اندر کوئی بندہ بھی ایسا نہیں سی رہ گیا جڑا میرے تو زیادہ امیر ہووے جدے کول میرے تو زیادہ مال ہووے نبی پاک دیاں دعاواں ایسیاں قبول ہویاں حضرت انس فرماندے نے جڑے لوگاں دے باغ سن او سال دی اندر ایک مرتبہ پھل دیندے سن حضرت انس فرماندے نے نبی پاک دیاں دعاواں ایسیاں قبول ہویاں جڑا میرا باغ سال چ 2 مرتبہ پھل دیندا لوگاں دے باغ سال چ 1 مرتبہ انگوراں دے باغ سن کھجوراں دے باغ سن حضرت انس فرماندے نے پورے عرب دی اندر کوئی ایسا باغ نہیں سی جنہ سال چ 2 مرتبہ پھل دے وے صرف میرا ہی باغ سی جدی یہ خاصیت سی نبی پاک دیاں دعاواں دی برکت دے نال میرا باغ سال وچ 2 مرتبہ پھل دیندا ہے تے اگلی گل سنیا جے حضرت انس فرماندے نے وفیہ ریحانۃ میرے باغ دی اندر نا ایک پھلاں دا بوٹا ہے گل سنو والی فرماندے نے اس پھلاں دے بوٹے وچوں چمبیلی دی خوشبو نہیں ہوندی گلاب دی خوشبو نہیں ہوندی فرماندے نے اس پھلاں دے بوٹے وچوں کستوری دیاں خوشبوواں ہوندیاں سن آپ دیاں دعاواں جناب انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک نے مال دی برکت دیاں دعاواں فرما دیتیاں آپ نے اولاد دی برکت دیاں دعاواں فرما دیتیاں اللہ نے اولاد کتنی عطا فرمائی وَإِنَّ وَلَدِينَ وَوَلَدَ وَلَدِينَ لَيَتَعَدُّونَ عَلَى نَحْوِ الْمِئَةِ الْيَوْمِ جناب انس فرماندے نے میں اپنی زندگی اندر 100 تو اتے اپنے پتر پوترے ویکھ لے کنے 100 تو اوپر پتر پوترے دوترے اپنی زندگی چ ویکھ لیں تے ایک بیٹی حضرت امینا فرماندیاں نے ابا جی جیڑی میری اولاد ہے جناب انس فرماندے نے مینوں میری بیٹی نے دسیا کہ جیڑی صرف میری اولاد ہے او دے وچوں جدوں حجاج بصری آیا ہے نا اس دن تک میری اولاد وچوں 120 بچے فوت ہو چکے ہیں یعنی کہ اگوں ایک بیٹی دی اولاد اتنی زیادہ 120 جڑے فوت ہو گئے سن زندہ دی تعداد الگ ہیں ایک بیٹی دی اتنی اولاد اور باقی جڑے اولاد پوتے دوترے او الگ نے حضرت انس فرماندے نے اپنی زندگی اندر 100 تو اوپر اپنی آنکھاں نال اپنے پوترے دوترے ویکھ چکے آسان اللہ اکبر نبی پاک کیوں نہ دعاواں فرماندے جناب انس دن رات نبی پاک دی
خدمت کردے سن، دن رات نبی پاک دے دروازے تے بیٹھے رہندے سن۔ حضرت انس فرماندے نے میں اپنے گھر جاندا، میری امی میں نو کہندی پتر انس جدی تر جا نبی پاک دی جا کے خدمت کر۔ اگر میں اپنی خالہ ام حرام دے گھر جاندا، میری خالہ میں نو کہندی انس جلدی تر جا جا کے نبی پاک دی خدمت کر۔ حضرت انس فرماندے نے میں نبی پاک جدوں مدینے آئے تے 10 سال دا سن، جدوں نبی پاک دنیا تو تشریف لے کے گئے ادوں 20 سال دا سن۔ 10 سال نبی پاک دیاں خدمتاں کیتیاں، 10 سال نبی پاک دے دروازے تے بیٹھا رہا۔ حضرت انس فرماندے نے 10 سالات ایک دن بھی ایسا نہیں نبی پاک نے مینوں گالی دیتی ہوئے، نبی پاک نے مینوں ماریا ہوئے، 10 سالات ایک دن بھی ایسا نہیں۔ حضرت انس فرماندے نے کہ نبی پاک نے متھے تے وٹ پا کے میرے وال ویکھیا ہی ہوئے۔ اسی بھی نوکر رکھے نے نا دکانہ تے ملازم، گالی تو سواسی بول دے ہی نہیں۔ میں دیکھے ہیں ورکشاپاں تے استاد جڑے بچیاں نو ٹھنڈیاں نال گندیاں گالیاں کڑ کے بلاندے نے۔ اور میرے بھائیوں حضرت انس فرماندے نے 10 سالات ایک دن بھی ایسا نہیں کہ نبی پاک نے متھے تے وٹ پا کے میرے حال ویکھیا ہو۔ صفت انج انس نے بیان کیتی آقا دی میں سیوا 10 سال کیتی وانس میں تیری عظمت تو قربان جاواں، تینو نبی پاک دی خدمت دے موقع مل گئے، تینو حضور دی خدمت دے اعزاز مل گئے۔ حضرت انس فرماندے نے صفت انج انس نے بیان کیتی آقا دی میں سیوا 10 سال کیتی نبی سونے شفقت کمال کیتی کدے مینوں جھڑکیا دوبایا ہی نہیں۔ اوے سونے جہا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ اللہ اکبر اللہ، گل سن لو نا ذرا دھیان نال۔ جناب انس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دیاں خدمتاں کرنے والے، اللہ اکبر اللہ، آپ نے دعاواں دے دتیاں نے یا اللہ انس سے مال چو برکتاں پا دے، میرے انس دے اولاد چو برکتاں پا دے، یا اللہ میرے انس دی زندگی چو برکتاں فرما دے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ جدو نبی پاک دنیا تو چلے گئے، آپ دے دنیا تو چلے جان دے بعد 83 سال زندہ رہے، ایک روایت مطابق 87 سال زندہ رہے، یعنی کہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی عمر 103 سال ہوئی ہے یا 107 سال ہوئی ہے۔ حضرت انس فرماندے نے میری اتنی لمبی عمر ہو گئی تو مینوں شرم ہی آن لگ پئی۔ اللہ اکبر اللہ، جی میں کسے بندے دی عمر لمبی ہو جائے لوگ دے والے اشارہ کر کے آندے نے یار اس بندے دی عمر 100 سال ہو گئی ہے، اس بندے دی عمر 110 سال ہو گئی ہے۔ حضرت انس فرماندے نے طالت حیاتی حتی استحییت من الناس وارجو المغفرہ۔ حضرت انس فرماندے نے اتنی لمبی میری عمر ہو گئی، میں ان لوگاں کو شرم آن لگ پئی، لیکن میں اللہ پاک دے کولوں اے دعا کردہ سہی یا اللہ مینوں معاف فرما دے۔ اللہ اکبر اللہ۔ تو میرے بھائی حضرت علامہ ناصر الدین البانی رحمت اللہ علیہ فرماندے نے ایتھوں ایک ہور گل بھی ثابت ہوندی ہے، بندہ اپنی عمر دی برکت دیاں دعاواں کر سکدا ہے، لمبی عمر دیاں دعاواں کر سکدا ہے۔ اللہ اکبر اللہ۔ ہن گل سنیا تے ذرا دھیان نال، جناب انس رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت طیبہ کیسی ہے؟ لوگوں کون جناب انس نے دن رات نبی پاک دے
دروازے تے بیٹھے رہندے نے حضور حدیث بیان کردے نے جناب انس نوٹ فرما لیندے نے نبی پاک دیاں حدیثاں لکھنے والے اپنی زندگی اللہ دے نام دی اندر وقف کر دیتی ہیں اپنی زندگی نبی پاک دی خدمت وقف کر چھڈی ہے نبی پاک دے بوئے تے بیٹھے رہندے نے نبی پاک دیاں حدیثاں لکھدے رہندے نے پھر نبی پاک دیاں کنیاں حدیثاں لکھیاں نے نبی پاک دیاں کنیاں حدیثاں بیان کر دینے جڑیاں سلسلہ جڑیاں نبی پاک دیاں حدیثاں سیاستہ دی اندر جناب انسیاں آئیاں نے انہاں دی تعداد 2286 ہے 2286 روایتاں 86 حدیثاں نبی پاک دیاں جناب انس نے بیان کیتیاں نے تے 2286 وچوں 180 حدیثاں صحیح بخاری اندر صحیح مسلم دی اندر جناب انس دیاں آئیاں نے اتنیاں نبی پاک دیاں حدیثاں بیان کرنے والے تے میرے بھائیوں آج نبی پاک دنیا تے نہیں رہے آپ دنیا تو جا چکے نے لیکن جیڑیاں عظمتاں جناب انس رضی اللہ تعالیٰ عنہ جیڑیاں برکتاں جناب انس نو ملیاں نے آج اسی بھی لے سکنے ہیں آج سانو بھی مل سکتیاں نے کس طریقے دے نال اپنے بچیاں نو دین والے پاسے لاؤ اپنے بچیاں نو مدارس دی اندر بھیجو اپنے بچیاں نو نبی پاک دی حدیث واسطے وقف کر دیو اپنے بچیاں نو حدیث دا علم سکھاؤ تو آڑے بچے حدیث دا علم پڑھن کے نبی پاک دیاں حدیثاں پڑھن کے نبی پاک دے فرامین یاد کرن کے اوپر دیکھ کے پڑھن کے زبانی یاد کرن کے حفظ کرن کے لوگاں تک پہنچان کے نبی پاک دیاں حدیثاں یاد کر لین کے لوگاں تک پہنچا دین کے جیڑیاں عصمتاں جناب انس نو حدیثاں لکھ کے ملیاں سن او نبی پاک دیاں حدیثاں آج تو آڑے بچے بھی وہ حدیثاں یاد کر کے عظمت لے سکتے نے مقام لے سکتے نے حضور فرمان دینے میں دعا کرنا ماں نصر اللہ عمران من سامی مقالتی فحافظہاں ووعاہاں وعداہاں کما سامیہاں آپ فرمان دینے میں دعا کرنا جن نے میری حدیث نو سنیا پھر یاد کیتا پھر سمجھیا پھر اسی طرح لوگاں تک پہنچا دیتی یا اللہ اس بندے دا چہرہ تر و تازہ فرما دے یا اللہ او دا چہرہ منور کر دے او دا چہرہ تر و تازہ کر دے میرے بھائیو اپنے بچیاں نو حدیثاں یاد کرواؤ خدا دی قسمیں بڑیاں عظمتاں جے نبی پاک دیاں حدیثاں یاد کرن اندر بڑیاں شاناں جے اللہ اکبر اللہ سن لو تیان نال فرمان دینے اللہ پاک او دا چہرہ تر و تازہ اللہ دے چہرے نو منور کر دے جڑا میریاں حدیثاں یاد کر دے پھر لوگاں تک پہنچا دے اللہ اکبر اللہ جاؤ نظر دوڑا لو جتنے شیوخ الحدیث نے جتنے بھی عالم دین نے جنی دیر زندہ رہنے انہاں دے چہرے چمک دے رہنے انہاں دے چہرے دمک دے رہنے دے خدا دی قسمیں جدوں موت آ گئے موت تو بعد بھی انہاں دے چہرے چمک دے ہی رہنے کئی بندیاں دے چہرے زندگی ٹھیک ہوندے نے موت تو بعد رنگ بدل جاندا ہے چہرہ بگڑ جاندا ہے موت تو بعد او دے چہرے دے حالات اور ہو جاندے نے لیکن علماء دے چہرے دیکھیاں کرو انہاں دے مر جان دے بعد بھی چہرے تر و تازہ سن مر جان دے بعد بھی چہرے روشن سن مر جان دے بعد بھی چہرے منور سن وجہ کیا ہے دن رات پڑھتے رہنے قال رسول اللہ دن رات نبی پاک دیاں حدیثاں پڑھتے رہنے اللہ اکبر تسی بھی دیکھے ہوئے گا میں بھی دیکھے ہیں جتنے شیوخ الحدیث پچھلے
دن فوت ہوئے میری مراد مولانا محمد یونس بادشاہ شیخ الحدیث جامعہ سلفیہ زندگی دی اندر بھی چہرہ بڑا منور زندگی دی اندر بھی بڑا پر نور چہرہ ہمیشہ چہرے تے مسکراہٹ رہندی اور جدو فوت ہو گئے فوت ہونے بعد بھی چہرے تے مسکراہٹ ہے چہرہ منور ہے شیخ الحدیث عبداللہ امجد چھتوی رحمہ اللہ تعالی دنیا تو گئے چہرے دی چمک لے کے گئے شیخ الحدیث حافظ عبد المنان نورپوری رحمہ اللہ تعالی دنیا تو گئے چہرے دی چمک نہ لے کے گئے چمکدا چہرہ لے کے گئے حتیٰ کہ انہاں دے بارے ہوندے کہ ایسی بیماری لگی ڈاکٹر کہندے نے جس بندے نو اے بیماری لگ جائیں او مرن تو بعد او دا چہرہ تبدیل ہو جاندے جسم تبدیل ہو جاندے لیکن شیخ عبد المنان نورپوری رحمت اللہ علیہ دنیا تو جا رہے ہیں چمکدا چہرہ لے کے جا رہے ہیں ایتھے ہی بس نہیں شیخ الحدیث عبد الحلیم دنیا تو جا رہے ہیں چمکدا چہرہ لے کے جا رہے ہیں مولانا عبد الحمید ہزاروی دنیا تو جا رہے ہیں منور چہرہ لے کے جا رہے ہیں مولانا عبد الرشید ہزاروی دنیا تو جا رہے ہیں چمکدا چہرہ لے کے جا رہے ہیں الہ آباد دی رونق قصور دی رونق مولانا محمد شریف الہ آبادی رحمت اللہ علیہ دنیا تو گئے نے چمکدا چہرہ لے کے گئے نے وجہ کیا ہے جنہ دین سنائے جنہ حدیثاں پڑھیاں نے جنہ حدیثاں نو یاد کیتا ہے اللہ نے دنیا دی زندگی اندر بھی اونا دے چہریاں نو تر و تازہ رکھے ہیں اگر دنیا تو گئے نے تے چمک دے چہرے لے کے گئے آجو حدیث وال لاؤ اپنے بچیاں نو حدیث والے پاسے جناب انس فرماندے نے نبی پاک دیاں 2286 روایتاں میرے انس نے بیان کی تیاں اللہ اکبر وقت چونکہ مختصر ہے میں گالی اختصار دنال کراں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ 10 سال نبی پاک دیاں خدمتاں کی تیاں 10 سال نبی پاک دیاں حدیثاں بیان کی تیاں اللہ اکبر اللہ آسنو دراتے آنال جناب انس دل اندر اللہ دا ڈر کتنا خوف کتنا جناب انس دی نمازاں کیسیاں جناب انس دا قرآن نال پیار کیسا ہے جناب انس حج عمرہ کمیں کر دینے اللہ اکبر اللہ صحابہ بیان کر دینے جناب انس رضی اللہ تعالیٰ عنہ نماز اتنی پابندی کر دے سن اتنی پابندی کر دے سن حتیٰ کہ سفر دی اندر بھی ہندے پھر بھی نماز لمبی پڑھ دے سفر دی اندر ویسے دن نماز سی رخصتیں یعنی کہ قصر کر لی جائیں قصر کرن دی اجازتیں لیکن جناب انس رضی اللہ تعالیٰ عنہ سفر دی اندر بھی لمبی نماز پڑھ دے رادی طریقی اندر لمبے قیام کر دے سن حتیٰ کہ ایڈے لمبے قیام کر دے سن صحابہ بیان کر دینے قیام کر کر کے جناب انس دیاں ایڑیاں پھٹ جاندیاں سن اتنا لمبا قیام کہ رات نو قیام کر کر کے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دیاں ایڑیاں پھٹ جاندیاں سن اللہ اکبر اللہ میرے ویر اللہ جے تینو توفیق دے دے تمہیں کدی رات نو قیام کر لیا کر رات نو مصلی تے آ جایا کر اللہ دے سامنے قیام کریا کر خدا دی قسمیں اس قیام دی تے لذتی کچھ ہو رہے اس قیام دے نداری کچھ ہو رہے او واو لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی او واو لذتی رات قیام اندر نشے واوانی اس جام اندر ساکی دے ایک پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو حضرت ابو ہریرہ امام المحدثین سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے
میں اپنی ساری زندگی اندر کوئی بندہ ایسا نہیں ویکھیا جناب انس تو علاوہ حضرت ابو ہریرہ فرماندے نے سب تو زیادہ نبی پاک دے نال ملدی جلدی نماز پڑھدے سی تے جناب انس پڑھدے سن، یعنی کہ حضرت انس دے آپ دی عبادت دا اتنا رنگ چڑھیا سی، حضور بھی رات نو لمبے قیام کر دے سن، آپ بھی اتنا لمبا قیام کر دے حتیٰ کہ رب نو کہنا پہ گیا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص، اے میرے محبوب کملی والیاں تھوڑا قیام کریا کر، اتنا لمبا قیام نہ کریا کر، یعنی کہ حضرت انس نبی پاک دی طرح لمبے قیام، راتاں نو لمبا قیام، ساروں کے تار ہونا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے نماز سے معاملے اندر سب تو زیادہ مشابہت نبی پاک دے نال اگر کسی صحابی دی سی تے جناب انس رضی اللہ تعالی سیدنا جناب انس رضی اللہ تعالیٰ عنہ نماز کی بڑی پابندی کرنے والے، قرآن نال بڑا پیار کرنے والے، اللہ اکبر اللہ فرماندے نے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اذا ختم القرآن جمع ولدہ واہل بیتہ فدعا لہم، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بڑے تھوڑے دناچ قرآن پڑھ لیندے سن، جدوں قرآن پورا پڑھ دے سن اپنے بچیاں نو جمع کر لیندے، گھر والیاں نو جمع کر لیندے، انہاں واسطے بھی دعا کر دے سن، یعنی کہ جدوں بھی قرآن مکمل ہوندا سارے نو جمع کر کے دعا کر دے سن۔ اللہ اکبر اللہ، میرے بھائیوں ساڈیاں زندگیاں لنگ گئیاں نے، پوری دی پوری زندگی دی اندر ایک مرتبہ بھی ساڈے کولوں قرآن مکمل نہیں ہوندا، ایک مرتبہ بھی اسی قرآن پورا نہیں پڑھ دے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ چند دناں چ مکمل کر لیندے، اپنے بچیاں نو کول بٹھا لیندے، اللہ پاک نو دعاواں کر دے سن۔ کون جناب انس نے قرآن دے قاری انس نے، کون جناب انس نے نماز پابند جناب انس نے، عمر دی گل آ گئی صحابہ بیان کر دینے جناب انس رضی اللہ تعالیٰ عنہ جدوں عمر واسطے تشریف لے کے جاندے، حج واسطے تشریف لے کے جاندے، جس ویلے احرام بن لیندے، میقات تو جدوں احرام بن لیندے سن، پھر بس رب دا ذکر کر دے سن، کسے نال گل نہیں سی کر دے۔ احرام بن لین تو بعد سارے عمرے دی اندر، سارے حج دی اندر کسے نال گل نہیں سی کر دے۔ فذکر اللہ، احرام بن لین تو بعد بس اللہ دا ذکر کر دے سن، اللہ دیاں تسبیحاں بیان کر دے سن۔ احرام بن لین تو بعد لغویات اندر نہیں سی جاندے، احرام بن لین تو بعد فضول گلاں نہیں سن کر دین، بلکہ احرام بن لین تو بعد صرف اور صرف اللہ پاک دا ذکر کر دے سن۔ فما سمعنا ویتکلما الا بذکر اللہ، کسے نال گل نہیں سی کر دے، جنی دیر عمرہ مکمل نہیں سی ہو جاندہ یا حج مکمل نہیں سی ہو جاندہ۔ اللہ اکبر اللہ، آگے بڑھئے جناب انس رضی اللہ تعالیٰ عنہ کون نے، اللہ پاک نے اتنا مال دے دیتا ہے، زمینہ دے دیتیاں نے۔ اللہ اکبر اللہ، جناب انس رضی اللہ تعالیٰ عنہ دی زمین بصرے دے علاقے چاہ جاندی ہے، ایک ویلا ایسا آ جاندہ ہے قحط سالیاں پہ جاندیاں نے، بارشاں بند ہو جاندیاں نے، جڑا زمین دا نگران حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے کول آیا، آکے آندہ انس جی بارشاں بند ہو گئیاں نے، فصل تباہ ہوندی جاندی ہے، پانی لبدا
کوئی نہیں، فصل خراب ہو رہی ہے۔ جناب انس رضی اللہ تعالیٰ عنہ اپنی زمین تے چلے جاندے نے، جا کے چکر لاندے نے، ویکھیا فصل خراب ہو رہی ہے، پورے علاقے چ قحط سالی پہ گئی ہے، تے تھوڑا جا دور جا کے وضو فرما لیندے نے، وضو کر کے دعا کر دیندے نے، دعا والے ہاتھ اٹھا لیندے نے۔ فصارت صحابتن وغشیت ارضہ وامطرت۔ ادھروں جناب انس نے ہاتھ اٹھائے نے، دعا واسطے ہاتھ چکے نے، اج ہاتھ نیچے نہیں آئے، بدل بن جاندے نے تے بارش برسنا شروع ہو جاندی ہے۔ اج ہاتھ نیچے نہیں آئے، بدل بن گئے، بارش برسن لگی۔ بارش پتہ کتھے کتھے ہوئی ہے؟ محدثین نے لکھا ہے صرف اور صرف جنی زمین جناب انس دی ہوتے ہوتے بارش ہوئی۔ جناب انس رضی اللہ تعالیٰ عنہ دی زمین تے بارش برسی اور کسی دی زمین تے بارش نہیں برسی، ایک کرامت ہے حضرت انس دی۔ اور میرے بھائیوں، سانوں بھی کوئی دکھ تکلیف آ جائے، پریشانی آ جائے، قرآن کہندے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ دکھ آ جائے، تکلیف آ جائے، پریشانی آ جائے، نماز پڑھ کے دعا کرو، اللہ پریشانیاں دور فرما دیندے ہیں۔ اسیں 2 رکعتاں نماز نہیں پڑھ دے، 2 سال تکے کھا، 2 سال تویزاں آلیاں پاس ٹرے رہنے ہیں، ہسپتالاں دے چکر لاندے رہنے ہیں، 2 سال اسی جناب سلیل ہوں دے رہنے ہیں، لیکن اس پاسے نہیں آندے۔ وجہ کیا ہے؟ قرآن کہندہ ہے وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ۔ سانوں ہے 2 رکعتاں بڑیاں بھاریاں لگ دیاں نے، یہ 2 رکعتاں پڑھنیاں اوکھیاں لگ دیاں نے۔ اور میرے بھائیوں، جاؤ لے کے لے جاؤ، اگر کوئی پریشانی آ جائے، مصیبت آ جائے، دکھ تکلیف آ جائے، او دا حل اللہ نے نماز دی اندر رکھے ہیں۔ 2 رکعت نماز پڑھو، نماز پڑھ کے رب کو دعا کرو، اللہ پریشانیاں دور کر دیندے نے، اللہ آئیاں مصیبتاں دکھ تکلیفاں دور فرما دیندے نے۔ اسی انہاں کماں تو بڑے دور جا چکے ہاں، اسی پریشانی آ جائے، جاؤ جی کسے کرنی آلے کو تعویذ لے آؤ، جاؤ کسے قبر تے بکرا دے آؤ، جاؤ کتے جا کے دیکھ دے آؤ، جاؤ کتے جا کے چڑھا چڑھاؤ۔ اور میرے بھائیوں، مال دا سیاہ ہے، اللہ نہ شرک ہے، گمراہی دا رستہ ہے، آجو سدھے رستے تے، آجو دین آلے پاسے۔ اگر پریشانی آ جائیں، نماز پڑھ کے رب دی کنڈی کھٹکاؤ، نماز پڑھ کے انہوں صدا لاؤ، اللہ اے ہو ہی نہیں سکتا۔ نماز پڑھ کے دعا کیتی جائے تے اللہ پریشانیاں دور نہ فرما۔ اور جیڑا رب جناب انس دا سی وہ رب ہی ساڈا ہے۔ تے جے انس دی خوشی سکی زمین تے، بنجر زمین تے، قحط سالی دے دور اندر بارش برسا سکتا ہے، پھر نماز پڑھ کے دعا کرن دے نال میریاں تیریاں تکلیفاں کیوں نہیں دور کر سکتا؟ وجہ ہے اسی منگدے ہی نہیں، جاندے ہی نہیں۔ لو آخری گل سنو تے بعد مقامہ، کون جناب انس؟ ساری رات قیام، رکعت، نماز فرماندے نے جدوں میں نماز پڑھ کے سوندا، اے ان گل ذرا دل تے ہاتھ رکھ کے سننا لیے۔ جناب انس فرماندے نے جدوں میں نماز پڑھ کے سوندا، نماز دیاں لذتاں، رب نال نماز چ گالاں، رب نال نماز چ گلاں، او بندہ نماز چ رب دے بڑا قریب ہوندا ہے۔ سب تو زیادہ قریب بندہ نماز چ اپنے رب دے ہوندا ہے، تے نماز رب نال گلاں کر کے سوندا، تے جدوں میری اکھ لگدی تے حضور دیاں زیارتاں ہو جاندیاں۔ جدوں میں سوندا تے حضور خواب چا جاندے، ادھی کو رات رب نال گلاں کردیاں لنگ جاندی، ادھی حضور دیاں زیارتاں کردیاں لنگ جاندی۔ اور میرے بھائیوں فرماندے نے ما من لیلۃ الا وانا ارا فیہا حبیبی ثم یبکی۔ جناب انس فرماندے نے کوئی رات بھی ایسی نہیں
ایک رات بھی ایسی نہیں جدوں حضور دنیا تو چلے گئے آپ دے چلے جان دے بعد ہر رات اللہ نے خواب چ نبی پاک دیاں زیارتاں کروا دیتیاں نے ایک رات بھی ایسی نہیں ہے جس رات نبی پاک دیاں زیارتاں نہ ہویاں ہون وانس تیریاں نبی نال کنیاں عقیدتاں نے نبی پاک نال کنیاں محبتاں نے ادھی رات رب نال گلاں کردیاں لنگ جاندی ہے ادھی رات حضور دیاں زیارتاں کردیاں لنگ جاندی ہے آپ نے فرمایا من را فی المنام جنہیں خواب دے اندر میری زیارت کیتی ہے جنہیں خواب دی اندر منو ویکھے ہیں انہیں واقعی منو ویکھے ہیں جنہیں خواب چ میری زیارت کیتی ہے آپ فرماندے نے انہیں واقعی میری زیارت کیتی ہے آپ فرماندے نے اللہ نے میری تصویر تینے پارے لا دیتے نے شیطان میری تصویر بنا ہی نہیں سکدا شیطان میری صورت بنا ہی نہیں سکدا میرے بھائیو اگر چاہتے ہو خواب نبی پاک دیاں زیارتاں ہو جان اگر چاہتے ہو نبی پاک دا دیدار نصیب ہو جائے پھر نبی پاک دے درود پڑھیا کرو کثرت دے نال نبی پاک دے درود پڑھیا کرو نبی پاک دیاں حدیثاں نال پیار پالو نبی پاک دی حدیث نال محبت کریا کرو ایک پاسے بدعت آ جائے ایک پاسے حدیث آ جائے حدیث نو سینے دے نال لا لیا کرو برادری دے مسئلے آ جان برادری چھوڑ دیا کرو حدیث نو سینے نہ لا لیا کرو ایک پاسے علاقے دے مسئلے آ جان ایک پاسے خاندان دا مسئلہ آ جائے ایک پاسے اولاد دا مسئلہ آ جائے اولاد دے مسئلے نو چھوڑ کے نبی پاک دی حدیث نو سینے نہ لا لیا کرو اللہ اکبر اللہ جیڑا بندہ حدیث نال پیار کردا ہے نبی پاک دے درود پڑھدا ہے صبح اٹھدا ہے تے درود پڑھدا ہے رات نو سوندا ہے تے درود پڑھدا ہے جیڑا بندہ کثرت دے نال درود پڑھدا ہے اللہ خواب چ زیارتاں بھی کروا دیں گے اللہ قیامت نو شفاعت بھی نصیب فرما دیں گے اللہ دے کوثر بھی نصیب فرما دیں گے اللہ اکبر اللہ لو میں گل مکا دیاں گل ذرا توجہ والی ہے گل دل لگا کے سننے والی ہے اللہ اکبر اللہ جناب انس رضی اللہ تعالیٰ عنہ ہر رات نبی پاک دیاں زیارتاں کردے رہنے ہر رات نبی پاک نو خواب چ ویکھدے رہنے اللہ مینوں تینوں بھی نبی پاک دیاں زیارتاں نصیب فرما دے اللہ مینوں تینوں بھی نبی پاک دا دیدار نصیب فرما دے اللہ اکبر اللہ اے دیاں سونیاں صورتاں نبی پاک دیاں ایڈا سونا مکھڑا نبی پاک دا جنوں ویکھن واسطے میں بھی تڑپنا تسی بھی تڑپ دے ہو جنوں ویکھن واسطے ہر مسلمان تڑپ دے اس چہرے نو ویکھن واسطے ہر مومن تڑپ دے اللہ اکبر اللہ کڈا کو سونا چہرہ نبی پاک دے روایت کرندہ اے جابر سہارام میں کراتی ڈٹھان محمد پیارام چنو چودمی سین دے کوئی ستارام میں دومان بیکھام دوبارہ خدا دی قسم چند مدھم دی سے آیا محمد دا چہرہ سنا نظری آیا میرے بھائیو میں جناب انس رضی اللہ تعالیٰ عنہ دین سیرت دے چند پہلو تواڈے سامنے رکھ دیتے نے اللہ نے نبی پاک دی خدمت دی وجہ تو جناب انس نو مالا مال کر چھڑے ہیں اولاد دے چھڑیے زندگی چ برکتاں پا چھڑیاں نے اللہ پاک نے حضور دیاں زیارتاں خواب دی اندر 83 سال ہر رات کروا چھڑیاں نے ہن تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمان دین جتھے نیویں
پا لئی نبیاں نے کی رہ گئی گل امام دین آمن حدیث پیغمبر دین تینو عظمت ملے سلام دین نبی پاک دی حدیث نو سینے نالو آمن حدیث پیغمبر دین تینو عظمت ملے سلام دین اور جنو ملے حضوری آقا دین نہیں لوڑے انو غلام دین اللہ پاک دے حضور دعا ہے جس مقام تے جناب انس رضی اللہ تعالیٰ عنہ لیٹے نے اللہ کروڑا رحمتاں دا نزول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین